اللهم كن بذلك عند الله صلواتك عليه وعلى من سات الليل والنهار دليلا ظلما صل على محمد وعلى محمد هو اجل خلقك محمد صلوات باواز بلند پڑھو ولا بھی ایک صلوات پڑھو اجازت ہوئے تو میں اپنے بادشاہ دی تعریف شروع کراں صلیب عشق پہ چڑھنے کے رنگ اچھے ہیں صلیب عشق پہ چڑھنے کے رنگ اچھے ہیں کلندروں کی مودت کے ڈھنگ اچھے ہیں اور دلوں میں بغض ولایت کا رکھنے والوں سے ہزار درجہ علی کے ملنگ اچھے ہیں مہربانی جناب دلوں میں بغض ولایت کا رکھنے والوں سے ہزار درجہ علی کے ملنگ اچھے ہیں میں تولا سے عبادت کا بھرم رکھتا ہوں درد دل سوز جگر دیدہ نم رکھتا ہوں اگواتے کے دل کی قوت کے لیے ذکر خدا سے پہلے یا علی کہہ کے مسلح پہ قدم رکھتا ہوں توجہ کرے سوچنا یا علی کہہ کے مسلح پہ قدم رکھتا ہوں وارث کائنات شاہ صاحب ہونا دا اہتمام اپنی بارگاہ قبول فرماؤں او گھر وسن تھا آل محمد دا تذکرہ ہوندا ہے او لوگ وسن جڑے بادشاہ دا ذکر کریں ساری نوکری سائیں دی بارگاہ قبول ہوئے تھوڑے پرسہ قبول ہوئے مومنین دے بچوں کو مالک سوکھے روزگار دے امام حسین دے منن والے کی تھائیں اوکھے نہ ہو ایک سلوات سارے رل کے پڑھ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی انبیائہ ورسلہ اجمعین صلوات الصلاة والسلام على امیر المومنین و امام المتقین علی ولی اللہ صلوات صلوات سارے رل کے پڑھو مزا کہاں ہے لچکتی کلی کے لہجے میں شگفتگی ہے جو میرے نبی کے لہجے نبی کے لہجے میں اور علی کے نطق میں اتنا مزا کے خالق نے نبی سے بات بھی کی ہے علی کے لہجے اور علی کے نطق میں اتنا مزہ کہ خالق نے نبی سے بات بھی کی ہے علی کے لہجے عجب مفتی ہے
سوال کرتا ہے طنز میں ڈھل کر تھوڑی جی توجہ کرے سو میں کوئی اتنا زیادہ طویل نہیں پڑھنا وہ تو شاید میں ہی کو مرثیہ ہی پڑھ سا عجب مفتی ہے سوال کرتا ہے طنز میں ڈھل کر تولا کس کو کہتے ہیں تبرا کس کو کہتے ہیں تولا کس کو کہتے ہیں تبرا کس کو کہتے ہیں ملنگ دیواری ہے یوں جواب دیتا ہے ہوں آنکھیں وہاں کعبے کے چکر اور یہاں شیطان پہ پتھر وہاں کعبے کے چکر اور یہاں شیطان پہ پتھر تولا اس کو کہتے ہیں تبرا اس کو کہتے ہیں اے تبرا کہا بہلول سے میں قصیدے دا تل کھڑا بننا کہا بہلول سے ایک نامراد ملا نے کہا بہلول سے ایک نامراد ملا نے وہاں کی چیز یہاں بیچو قاعدہ کیا ہے وہاں کی چیز یہاں بیچو قاعدہ کیا ہے ملنگ بولا اگر اتنا بھی اختیار نہ ہو درِ بطول پہ جھکنے کا فائدہ کیا ایک صلوات باواز بلند پڑھو ٹھیک بلاوی صلوات پڑھو قصیدہ پڑھنا کوشش تہے میں مجمع کو تھوڑا جا جگہ ہوں واقعہ ایک سخیدہ پڑھنا ولید ابن ولیدہ پڑھنا ایمان تازہ کرن دکی تے قصیدہ مرشد علیدہ پڑھنا ایک نعرہ سنوا سکتے ہو عرض کیتا ہے میرا مولا تا پیران دا پیرے ہیں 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 میرا مولا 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 پیران دا پیرے ہیں جندا لقب جناب امیر ہے جندا لقب جناب امیر ہے اسرا بر بنائے ہیں توڑ دے ہیں توڑ صحابی دا پوتر شادی بڑا اکڑ کے بازار اچ پٹر دا ہائی تے اس کو امام حسن علیہ السلام فرمایا کہ اکڑ کے نہ ٹر جو تو سائیں بے غلام زادے تے غلام زادہ کو اکڑ کے ٹرنا ٹھاندا نہیں غلام زادہ کو اکڑ کے ٹرنا ٹھاندا نہیں اے تے وکھری گل ہے بے اٹھو او ٹر پیا تے جویں او چھوار گھر پہنچا گھر ون کے اس گل دا پیو نال ڈھیر سارا جھیڑا چلا ہن او سارا واقعہ میں جناب کو مصرج پہ سنوائے دا ہوں اس چھوہر نو اکھے آپا پہ جا میں نو پتار لکھا دے مل کے بابا ہے دری سلامت راویں اس چھوہر نو اکھے آپا پہ جا میں نو پتار لکھا دے اس چھوہر نو اکھے آپا پہ جا میں نو پتار لکھا بل فرض دے شاہ لکھ دے وی لکھوا کے میں نو آ دے بل فرض دے شاہ لکھ دے وی لکھوا کے میں نو آ دے
جے گلا کرا میں ساتھ دے وچ جے گلا کرا ساتھ دے وچ ہوے اوناں دا لکھیا ہاتھ دے وچ ہوے اوناں دا لکھیا ہاتھ دے وچ او کاغذ قبر وچ موڑ دے نا سلامت راوے جے گلا کرا میں ساتھ دے وچ ہوے انہاں دا لکھیا ہاتھ دے وچ جے گلاں کراں میں ساتھ دے وچ ہوے انہاں دا لکھیا ہاتھ دے وچ او کاغذ قبر وچ لوڑ دے پتہ بھی اوہ کاغذ دا ضرورت آون بڑا سیاںا مجمع ہے تے میں شعر وچ اک واقعہ دا نچوڑ کڈھن لگا میرے نال نال راسو گزارش کا کیتی ہے گل نال مانند کر کے جے کٹھیے گل دا ارے کے گل نال مانند کر کے جے کٹھیے گل دا ارے کے او ہر ایک دسے سی بھائی اصحاب تے آل چ فرق او ہر ایک دسے سی بھائی اصحاب تے اصحابی بوہیتے باندے ہیں اصحابی باندے ہیں آلا لیتا اندروں راندے ہیں آلا لیتا اندروں راندے ہیں ایتھا فرق نظر دل زور دے ہاں رہ گئے بھی سن گئے نوک سو کرو بڑی مشہور و معروف حدیث نبی پہ فرمائیں پہ علم دا شہر تے دروازہ ایک اور حدیث بھی ہے نبی پہ فرمائیں کہ ساقی کوثر علی ہے اور بروز محشر جن پوتر کو پیو دا ہوش کوئی نہ اسے تو غلط پیانا پیو کو پوتر دا ہوش کوئی نہ پوتر کو پیو دی خبر کوئی نہ اس نے سارے متفق کہ بھائی حمد والا جھنڈی میرے مرشد علی دے ہاتھ دے وچ حیدری او علم دی میرے پیر علی دے ہاتھ وچ جے محشر والے دی گل تر پھر کے پہنچی علم تے گئی تا اس دے من وچ آخری شعر پڑھن لگا اس علم نو لوینا پوسی تا دین مکمل ہوسی کے سنے نیاز حسین گل مکمل کرن لگا اس علام نو لوڑا پوسی تا دین مکمل ہوسی اس علام نو لوڑا پوسی تا دین مکمل ہوسی ہن بھجڑا علم دے شہر بوہے تو لنگڑا پوسی ہن بھجڑا علم دے شہر بوہے جڑا بوئے تو یار چکیندا ہے جڑا بوئے تو یار چکیندا ہے ونج کندا دے آسرے لیندا ہے ونج کندا دے آسرے لیندا اے کم ہن آدی چور دے مکمل سمجھدا جن وچ کم از کم ایک شعر سائیں منظور دا نہ پڑھ ایک دا ایک بسری میں پڑھ سا ڈھیر سارے احباب دے حکم ہے تعمیل ہوے سی تو اوتے ذکر میں صاحب ایک نعرہ سناؤ میرے بادشاہ دے نام نہیں رل کے نعرہ سناؤ رل کے چنگی گل مننی شریفاں دا اصول اے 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 میں تے نہیں آکھیا اے آکھیا رسول اے میں تے نہیں آکھیا اے آکھیا رسول اے جگ تے حلال دا سڈاون نہیں اگر تو وی علی علی کرے جگ تے حلال دا سڈاون نہیں اگر تو وی علی علی کرے
جگتے حلال دا سلام نہیں اگر علی علی کر چھٹ کے علی نو بندہ ہوویندا اے لعنتی چھٹ کے علی نو بندہ ہوویندا اے لعنتی چنگا راس من لے تو صحیح منظور دی چنگا راس من لے تو صحیح منظور دی عزت وچ وقت نبھاون اگر تو وی علی علی کر وقت نبھاون اگر تو علی علی کر خیر بھائی سلامت راویں حیدری بس آخر مصرع پڑھن لگا اس شعر وچ میں جھگڑا مکاونا ہے اس شعر وچ میں جھگڑا مکاونا ہے تینو وی منانا تیرے پیو نو وی مناونا ہے تینو وی منانا تیرے پیو نو وی مناونا ہے آدم دے وانگو جے وی چھوڑا تے مکاونا ہے آدم دے وانگو جے وی چھوڑا تے مکاونا ہے عیسی وانگو سولی دوجے فلک تے جاونا ہے عیسی سولی دوجے فلک تے جاونا ہے یونس تے وانگ جے تو جند نو بچاونا ہے یونس دے وانگ جے تو جند نو بچاونا ہے اس نالو وٹھ کی قصیدہ میں سناونا ہے اس نالو وٹھ کی قصیدہ میں سناونا ہے نو تے وانگو بیڑا کندھی لاونا ہی اگر تو وی علی علی کر ہے نو تے وانگو بیڑا کندھی لاونا ہی اگر تو وی علی علی کر دو کٹھے ہوئے پتر حسین جائے تے ویچ گھر بل دے میدان ایک رات دا پرنا سہریاں والا دوجا سونیاں دا سل صدقے صدقے ایک رات دا پرنا سہریاں والا دوجا سونیاں دا سل سلطان کوئی لمبی مجلس نہیں آباد راویں رون والے قاسم دی لاش کوئیں انج جائے تے جیوے کاری چائے قرآن او اکبر تے چیندیاں ڈھل لگ گئی آئی پیو بٹھڑے پوتر پوتر جوان غصہ راویں آباد راویں بلا پڑھا اکبر دے چیندیاں ڈھیل لگ گئی آئی پیو بٹھڑے پوتر پوتر جوان پرسا قبول ہوئی شاہ صاحب ہوں تی پھوڑی چھے قبول ہوئے آج اون بنرے دی مجلس پڑھدا تیجے خون دی مہندی لائی ہو جے دی لاش انوکھے رنگ دے وچ شارت تھواں آن کے چائی صدقے صدقے بابا تیاری کر بس میں تھائی مرسیا پڑھسا بھلا پڑھا ہو جن لاش انوکھے رنگ دے وچ شارت تھواں سلامت راویں رون والے جیندی ماں پوچھیا میرا بنرا کن گئے تیشا گڑھڑی کھول دکھائی ہو بی بی مو بچڑے دا چمان لگی تصویر نظر نہ نظر نہیں آئی صدقے بابا صدقے میں مغوی سے چھپی میرو ڈیک سو ہاں بی بی مو بچڑے دا چمین لگی تصویر نظر نہ سلامت راویں آباد راویں خیر بھائی امام حسین بادشاہ کے بھائی جن گٹھڑی رکھے گئے سین ایک ٹکڑا چاہیے
چمدی ہے تے رکھ چھڑیں دیئے غلبیہ ٹکڑا چاہیں دیئے چمدی ہے تے رکھ چھڑیں دیئے آدھی ہے نہیں نہیں سیدہ دے کیا بیٹھی کریں دیئے بی بی رو کیا دیئے بیٹھی برگ گلے دیاں چہرے بے تے مو پوتر دا چمدی آمی او پر نہیں لب دے رخسار میں کو میں گٹھے ہیں بار گیا بارگ تمامی سلامت رامے شبی بڑی ہوئی ہے اٹھیا بھائی سلامت رامے بس شبی سامنے گھنا سمہی کو مرسی ہے شاہ جی پڑھ دا سین تڑا پرسہ قبول فرماوے جڑا یاراں کو بی بیاں کڑیاں پا کے مقتل اچ پہنچی ہیں تے جناب امیر قاسم دی اماں اک وین کیتا ہے بی بی کھڑیا دیئے جاگ وے قاسم لال جانی ملنا گئنی جاگ وے قاسم لال جانی ملنا گئنی جاگ وے قاسم لال جانی ملنا گئنی بنرا اکھیاں بھال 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 جانی ملنا گئنی جھن اپنی دا دیکھ تو حالے جھن اپنی دا دیکھ تو حالے ہر جانی دے کپڑے کالے ہر جانی دے کپڑے کالے روندن چھوٹے بال جانی ملنا گئے سیدہ دا کھنا ہو بسم اللہ کھنا بسم اللہ وال پڑھنا جانی اپنی دا دیکھ تو حالے جانی اپنی دا دیکھ تو حالے ہر جانی دے کپڑے کالے ہر جانی دے کپڑے کالے روندن چھوٹے بال جانی ملنا روندن چھوٹے بال جانی خیر بھائی بسم اللہ اے چھوٹے بچے مہندی گھنا ہے این واسطے تکھڑا دم روندن چھوٹے بال جانی ملنا گئنی روندن چھوٹے اچھا چھوٹے بچے سیر گھنا ملنا گئنی روندن چھوٹے بال جانی ملنا گئنی رونی میری سین رو کے پیا دیے قاسم آئیے ہی ملن سکینہ قاسم آئیے ہی ملن سکینہ اے ارمان جو دور مدینہ اے ارمان جو دور مدینہ سورا ہو دینہ لے جانی ملنا گئنی سورا یاد حسین کے کھنا ہو یہ تھوڑا جگہ کھنا ہو رو کے کھڑیا دیئے رو کے کھڑیا دیئے قاسم آئیے ہی ملن سکینہ قاسم آئیے ہی ملن سکینہ اے ارمان جو دور مدینہ ہے ارمان جو دور مدینہ سورا ہو دینہ جانی ملن گئنی سورا ہو دینہ خیر بھائی میں تو ادھا ممنون ہاں تو سے شہزادہ دی شبیہ بڑھائی لیکن کربلا کوئی عجیب منظر آئی بی بی رو رو کے آدھی کھڑی آئی لاش تحدیدہ کہڑا حالے لاش تحدیدہ کہڑا حالے حق نہیں لب دے گانے والے حق نہیں لب دے گانے والے کیا ہے ان پا مال جانی ملنا گئے کیا ہے ان پا مال خدام صاحب بی بی آخر تک اے جا وین کی تا جو دیوارہ حل گئیاں رو کے بی بی پیا دیا حشر تہیں روسن میری آئے کیاں حشر تہیں روسن میری آئے کیاں نو دے ہاتھ ویچ دیتیاں رسیاں نو دے ہاتھ ویچ دیتیاں رسیاں کھلے ہوئے سر دے وال جانی ملا گینی کھلے ہوئے سر دے وال ماتم حسین ماشاءاللہ ماشاءاللہ سائیں